کہتے عمل ہی نہیں کر دے، سال ہو گیا ناراض ہاں، صلح والے پاسے آؤندا ہی نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اور سونے وعدے گھاٹے ہو جاندے نے، چنگی مندی سجنا کولوں تے 100 وری ہو جاندی، تے یار یاراں دا گلا نہیں کر دے، او یار یاراں دا گلا نہیں کر دے، اصل پریت جنان دی۔ رمضان آن تو پہلا صلح بھی کر لیا جے، زدہ چھڑ دیا جے، آکڑا مکا دیا جے، آکڑیا بندہ رب نو وارا کھاندا۔